السلام علیکم جی، تسیں ویکھ رہے او میرا چینل ہڈ بیتی جگ بیتی۔ ٹھنڈ بڑی اے، دوست اکٹھے ہوئے آں تے میرے کول ساڈے محلے دی انتہائی مشہور و معروف، شدید قسم دی مشہور و معروف شخصیت نیں رانا حامد صاحب۔ کسے تعارف دے محتاج نئیں۔ جیہڑے اوہناں نوں جاندے نیں، اوہ اوہناں نوں روٹی تے کدی وی نئیں بلاندے، کیونکہ ایہہ روٹی بہت کھاندے نیں، ایہہ جگتاں وی بڑی ماردے نیں، شعر وی بڑے سناندے نیں۔ اج ایہہ قابو آ گئے نیں ساڈے۔ آؤ، اسیں تہانوں کوئی چھوٹی موٹی ایہدی گل بات سناندے آں۔ السلام علیکم جی۔ اج میں یاراں دے اڑیکے فیر پھس گیا جی۔ گل ایہہ وے، میں آ تے گیا، ہن جانے میری قسمت تے میں۔ تے میں جیہڑیاں گلاں باتاں سناواں گا، چلو چند گلاں میں تہاڈے گوش گزار کراں گا، پر بھائی مسافر نوں کہواں گا، ایہہ ویڈیو میری اتے چاڑھنی جے۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ ٹھیک اے جی۔ تے اوہ بھائی ہوری ماشاءاللہ لاہوروں تیجی چوتھی واری آ گئے نیں۔ دوست ایہناں دا آئے آ اک جگہ توں، تے اوہنوں ملن آ رہے نیں، ملن دی کوشش کر رہے نیں۔ چولاں نہ مار ہن۔ لیکن ملیا نئیں جا رہیا۔ منو، منو بھائی جی، منو۔ ہاں جی، ویکھو نا کہ آ کے کوئی ہفتہ ہفتہ رہنا تے اوہ فیر اوہ شعر میں تہانوں سنا دینا۔ اوہ کہندے نیں، واصف تہاڈی نذر۔ جی، جی۔ اوہ کہندا، ہاسے کھوہ لین تیریاں یاداں نے، وے آ سجنا مل فریاداں نے، میرے دل دا سونا تک ویہڑا، درداں نے ٹھکانا لبھیا اے۔ ایہہ جناب اگوں گل ہووے، اک توں نہ وچھڑ کے ملیوں چن سجنا، اساں سارا زمانہ لبھیا اے۔ تصویر بنا کے میں تیری، جیون دا بہانہ لبھیا اے۔ اک توں نہ وچھڑ کے ملیوں چن سجنا، اساں سارا زمانہ لبھیا اے۔ اگوں گل ایہہ وے کہ اگلی گل، اوہ بھائی نال کیمرہ گھماؤ ذرا۔ اوہ جیہڑے بھاجی بیٹھے نیں نا، ہاں جی۔ ایہہ سارے سجن بیٹھے نیں بھاجی، اگلا شعر ایہناں دے وچوں لنگھ جانا۔ بھاجی، ایہناں دا یار رہیا باہر۔